وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ دی ذات امید رکھنا تمام دوست بالکل صحیح سلامت ہون گے۔ اللہ پاک صاحب دے اتے اپنا کرم تے اپنا فضل فرمائے۔ ایک حدیث پاک آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ میری ذات تے درود پڑھدا رہندا ہے برابر رب دی رحمت اس بندے دے اتے ہوندی رہندی ہے۔ میرے دوستو، رب دی رحمت حاصل کرنی ہے کثرت دے نال میرے نبی تے درود پڑھیا کرو۔ پیارے بھائیو، جڑے لوگ نماز نہیں پڑھتے وہ اللہ دی ذات کولوں ڈر جاؤ، 5 وقت دی نماز پڑھیا کرو، اللہ دی بارگاہ چ رو کے دعاواں کریا کرو۔ اللہ پاک نماز دی برکت دے نال، درود دی برکت دے نال تہاڈیاں دعاواں قبول فرمائے گا۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث پاک دا مفہوم ہے جڑا بندہ فجر دی نماز چھڑ دیندا ہے او دے چہرے تو نورانیت ختم کر دتی جاندی ہے۔ جڑا ظہر دی نماز چھڑ دیندا ہے او دے کاروبار چ برکت نہیں رہندی۔ جڑا عصر دی نماز چھڑ دیندا ہے فرمایا او دے جسم وچوں ایمان دی طاقت ختم کر دتی جاندی ہے۔ جڑا مغرب دی نماز چھڑ دیندا ہے فرمایا او دی اولاد کولوں اونوں کچھ فائدہ نہیں ہوے گا۔ جڑا بندہ عشاء دی نماز چھڑ دیندا ہے او دی نیند وچ راحت تے سکون کوئی نہیں رہندا۔ میرے سونے نبی نے فرمایا او منافق بندے اتے 2 نمازاں بھاری نے۔ فرمایا صحابہ نے پوچھا یا رسول اللہ او 2 نمازاں کیڑیاں نے؟ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا فجر دی نماز اور عشاء دی نماز۔ پیارے بھائیو، زندگی گزرتی جا رہی ہے، نمازاں 5 ہی پڑھیا کرو تے رب دی بارگاہ دعاواں کریا کرو۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔